نظم کے لیے دعوت دینا چاہتا ہوں مرکز کے طالب علم مدثر حسین صاحب سے کہ وہ نظم پیش کریں اور نظم کے بعد انشاءاللہ امیر پنجاب آپ سے مخاطب ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں، کسے بھی گوشے تے جا کے ویکھو نبی دی ملدی مثال کوئی نہیں، کسے بھی گوشے تے جا کے ویکھو نبی دی ملدی مثال کوئی نہیں۔ خدا دے سارے رسول آلہ، خدا دے سارے رسول پیارے، خدا دے سارے رسول آلہ، خدا دے سارے رسول پیارے، نبی دی عزت جان لٹا کے کوئی بھی رنجو ملال کوئی نہیں، نبی دی عزت جان لٹا کے کوئی بھی رنجو ملال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں۔ جہاں دی ہر شے تو زیادہ پیارے نے سانو ساڈے نبی محمد، جہاں دی ہر شے تو زیادہ پیارے نے سانو ساڈے نبی محمد، جہاں دی ہر شے تو زیادہ پیارے نے سانو ساڈے نبی محمد، ہر ایک اشارے تے تن لٹایا، ہر ایک اشارے تے تن لٹایا، کوئی بھی کیتا سوال کوئی نہیں، ہر ایک اشارے تے تن لٹایا، کوئی بھی کیتا سوال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں، کسے بھی گوشے تے جا کے ویکھو نبی دی ملدی مثال کوئی نہیں۔ حبیب رب دا اٹھاوے انگلی تے چند ٹوٹے زمانہ ویکھے، حبیب رب دا اٹھاوے انگلی تے چند ٹوٹے زمانہ ویکھے، او بے تبسم دیکھ جلگی جہاں تے کوہر تے لال کوئی نہیں، او بے تبسم دیکھ جلگی جہاں تے کوہر تے لال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں، کسے بھی گوشے تے جا کے ویکھو نبی دی ملدی مثال کوئی نہیں۔ حلیمہ دائی دا وقت آمد کہ اس نو ملیا میرا محمد، حلیمہ دائی دا وقت آمد کہ اس نو ملیا میرا محمد، کسے بھی دائی دے کول احمد، کسے بھی دائی دے کول احمد، نبی جیا سوہنا بال کوئی نہیں، کسے بھی دائی دے کول احمد، نبی جیا سوہنا بال کوئی نہیں، میرے نبی دے
جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسے دا جگ تے جمال کوئی نہیں کسے بھی گوشے تے جا کے دیکھو نبی دی مل دی مثال کوئی